بلا تاخیر بلا تمہید دعوت خطاب دیاں گا ساڈے اکاڑے تو آئے مہمان خطیب پاکستان خطیب حرد العزیز وائز شری بیاں مقرر شری بیاں مقرر حرد العزیز حضرت مولانا علامہ قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی. الحمد لله الذي لم يزل لمن قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آمنت بالله صدق الله العظيم. جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 جو آئے وقو وق سب نو فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتب پائے. جتنے مراتب سن کل نبی اندر جتنے مراتب سن کل نبی اندر اشارے ہی پائے نے مدنی پیغمبر. لگتا ہے تھوڑا موڈ نہیں سنن دا ویسے کالی مینوں بھی بڑی ہے تو تھانوں بھی بہت لگتی میرے تو ہی چوکھی. میں اصل اج ایک غلطی کر کے آ گیا کیتی پہلی باری ہے تے بڑا احساس ہو رہا ہے بھی میں اکاڑے بیٹا ہے میرا 1.5 سال دا انہوں لیندا پنڈ مردانی ملان واسطے ماں اکاڑے تے پتر مردانی ہے تے ہن مینوں بڑی ٹینشن لگی بھی میں کی کر دیتا ہے تے آپ میں ایتھے یارہ وچ بیٹھا اللہ ہی خیر کرے تے ہن تسی تھوڑی جی ہیلپ کرو گے تے پریشانی دور ہوئے گی. اچھی کہو سبحان اللہ. جتنے مراتب سن کل نبی اندر اشارے ہی پائے نے مدنی پیغمبر. جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد آیا. جویں قوم نے نبی نو ستایا ایویں ہاں رتبہ پیفندر پایا. جویں بوئیں
یوسف نو وطنوں سی کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نے مولا عرش تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نے مولا عرش تے بلایا عیسیٰ وانگ جسموں میں چاہت لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نبی دے فرشتے الہی سلیمان دی فوج جنہ دہائی محمد نبی دے فرشتے الہی روایت کریں داغ جابو سہارا میں ایک رات بیٹھا محمد پیارا چلو چود دی سیت کوئی کوئی ستارہ نہ دوان ویکھاں دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدن دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وآلہ وسلم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام حرمین سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تکون میرے دوستو بھائیو بزرگو قابل ترام عزت لائق اسلامی روحانی پردنشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ ادھروں نکال کے اسانو اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہون دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ سادہ آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ برادر مکرم مولانا سعید صاحب اور انہاں دے رفقا جنہاں نے بچیاں واسطے اج دے دینی پروگرام دے تمام انتظام کیتا اللہ تعالیٰ تمام دے کاروبار اندر عمل و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے میری تو قبل میری جماعت دے مایا ناز خطیب فضیلت الشیخ حضرت مولانا فاروق عبداللہ صاحب نے بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرمایا میری دلی دعا ہے اللہ تعالیٰ نے دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے اور جتنے طلبہ اکرام نے اور علماء اکرام نے بیان کیتا اللہ سب کا بیان کرنا اپنی بارگاہ اندر قبول فرمائے ایتھے کافر صاحب آئے نے تے انہاں نوں ایتھے اگے کتے بٹھا دیو کرسی کو دیو کاری صاحب آؤ ایتھے ماشاءاللہ گیا ہاں جی مولا عبدالسلام صاحب بڑے بہترین خطیب نے بڑے زبردست قسم نے ویسے آپ دے علاقے ذرا تے ماشاءاللہ انہاں دا میں خطاب سنیا میں بڑا متاثر ہویا پاک پتن اندر ساڈا کٹھے انہاں دی گفتگو سے میرے تو قبل بڑا ہی پیارا ماشاءاللہ خطاب فرمایا علماء اکرام دی عزت کریا کرو تے بڑی گل ہے ڈوگراں چوں خطیب ہونے کھرلے چوں یا ڈوگراں چوں یا بلوچاں چوں اسی گجرات دے علاقے چ گئے مولانا یاسین بلوچ صاحب تے میں بیان کیتا میرے بعد بلوچ صاحب نے بیان کیتا تے بلوچ صاحب فرماندے رہے بھئی ویکھ لو تواڈے تے اللہ دا کرم ہے آئی تواڈے پنڈ وچ دو مولوی آنے ایک کھرلاں دا تے ایک بلوچاں دا ایک بابا دا دوویں قومیں چوں وہ بابا بھی بڑا واقف سی ساڈے خیر اللہ تعالیٰ علماء دیاں حفاظتہ فرمائے اللہ تہاڈا پیار محبت خلوص قبول فرمائے تے آ مووی والے دی اللہ عمر دراز فرمائے اے بڑے سیاپے روپے آئے میرا تے آنا ہی ساری تقریر سی ادھر آ رہی ادا بٹن نہیں ٹھیک ہو رہا دعا کرو اللہ دا بٹن ٹھیک کر دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تعالیٰ نے تمام کائنات و افضل اعلیٰ عظمت والا شان والا مقام والا رات خواب آئی اللہ تعالیٰ نے دست دیتا ہے فلاں جگہ تو کھدائی کرو زمزم دا کنواں مل جائے گا بابا جی نے کھدائی کی تھی کھدائی جو کی تھی جنہاں لوکاں نے زمزم دا کنواں بند کیتا سی نا
انہوں نے سونا اور چاندی سٹ کے پھر مٹی پا کے بند کرتا سی جو بابا جی نے کھدائی کی تھی سونا بھی مل گیا تو چاندی بھی مل گئی جڑا سونا ملیا سی دی کڑھائی کرا کے خانہ کعبہ دے دروازے تے لا دیتا جڑی چاندی ملی سی او دیاں سٹیکاں بنا کے خانہ کعبہ دے دروازے دیاں سیداں تے لگا کے اور مزین کر دیتا ایک رتی بھی سونا یا چاندی اپنے گھر وچ لے کے نہیں گیا ایک گل پوری ہو گئی تے دوجا وعدہ میرے 10 پتر جوان ہو جان تے ایک تیرے راستے چ بولو بولو ایک تیرے راستے چ ذبح کر دیا ہوگا تے بیٹے بھی جوان ہو گئے تے او ٹائم آ گیا منت پوری کرن دا منت پوری ویسے اسی منت دے قائل نہیں ہے کہ قائل ہاں منت مننی چاہیے کہ نہیں کیوں بھائی اور مننی چاہیے نہیں منت جائز ہے لیکن غیر اللہ دی جائز ہے اللہ دے نام تے منت اللہ دے یا اللہ میری منت ہے میرا کام ہو جاوے میں 2 نفل نماز پڑھا ایسا سوکھی منت چلو باقی تو نہیں پیسے والی تو ادھر ٹھیک ہے کی خیال یا اللہ میرا کام ہو جائے میں تیرا گھر بنواواں گا وہ دے پکھا لاواں گا میں وہ دے موٹر یعنی پانی دے انتظام کر دیاں گا صفا لے آ کے دیا گا منت جائز ہے اے بابے نے منت مان لی بھئی میں ایک پتر ذبح کراں گا ٹائم آ گیا پترا نو بلایا آکھیا میں منت منی سی نو پوریا کرو انہوں نے آپس میں مشورہ کیتا انہوں نے کہا ایویں کر جڑا ہوبل بوتے نہ خانے کا بند یہ ہے قسمت والا بھی یہ کول آ کے نا وہ قرآن اندازی کر دے سن جو کچھ نکلنا کتے جانا ہونا وہ کول آ کے کوڑا سٹنا جی اجازت مل جانی ٹھیک ہے جو الٹ کام نکلنا تے آخنا ہوبل نے روک دیتا ہے نقصان ہوئے گا نہیں جانا یہ قریب آ کے نا تے کوڑے سٹو جے نہ نکلے گا انہوں ذبح کر دے آج میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں جدو کونے سٹے گئے نے کونا نامی نکلیا عبداللہ دے اور عبدالمطلب جان گیا عبداللہ کون ہے جنہوں اللہ تعالی پسند کیتا ہے جدنال کائنات دا مولا پیار کر دے جدنال اللہ تعالی محبت کر دے نے عبداللہ بنال کائنات دا پیار کر دا ہے اللہ تعالی نے انتخاب کیتا ہے عبداللہ دا کیتا ہے عبدالمطلب نے آکھیا اے بیٹا عبداللہ جی ابا جان کی یاد ہے آکھیا ذبح ہون واسطے تیار ہو جائے آکھیا بابا نے تیار ہے اے ابا جان نے کہا رہا ہے 11 چک دیا باسی آؤ اور دگے کو آنے والے مہمان پتہ چل گیا دور جلیت کے اندر بھی بعض اولاداں ماپیاں دیاں فرما بردار ہویا کر دیا سر ماپیاں دا ادب کریا کر دیا سر ماپیاں دا احترام کریا کر دے سر بعض اولاداں والدین دیاں اکھاں وچ اکھاں نہیں سر پاندے ماپیاں دے سامنے اونچی نہیں سر بولیا کر دے والدین دیاں نہ فرمانیاں نہیں سر کریا کر دے آکھیا بابا نے تیار آ عبداللہ دے نانکے آ گئے نے انہاں نے آکھیا عبدالمطلب اسی اپنا دوترا ذبح نہیں ہون دینا اسی اپنا دوترا قربان نہیں ہون دینا اینج کرنا کوئی اور راستہ نکال لا عبدالمطلب نے آکھیا کیڑا راستہ نکالیے آکھے فلاں عورت بڑی دناغ ہے فلاں عورت بڑی سیانی ہے یہ دیکھ لو مشورہ لیا جائے اس عورت نے آکھیا اینج کرو نا ایک طرف عبداللہ نو کھڑا کر دیتا جائے ایک طرف ایک اونٹ کھڑا کر دیتا جائے کوڑا سٹیا جائے اگر کوڑا عبداللہ دے نامے نکلے ادھر 10 اونٹ کھڑے کر دیتے جاور پھر بھی کوڑا عبداللہ دے نامے نکلے ادھر 20 اونٹ کھڑے کر دیتے جاور جب کوڑا اٹھا دے نامے نکلے گا عبداللہ بچ جائے گا اٹھا وہ ذبح کر دیتا جائے گا عبدالمطلب نے یہ نہیں کیتا ادھر 30 اونٹ کھڑے کر دیتے گئے نے کوڑا سٹیا گیا کوڑا عبداللہ پہ نامے نکلیا ادھر 50 اونٹ کھڑے کیتے نے کوڑا پھر بھی عبداللہ پہ نامے نکلیا ادھر 70 اونٹ کھڑے کر دیتے نے کوڑا پھر بھی عبداللہ پہ نامے نکلیا ادھر 100 اونٹ کھڑے کر دیتے گئے جب 100 اونٹ برابر ہو گئے کوڑا سٹیا گیا کوڑا اٹھا پہ نامے نکلیا اور عبدالمطلب جان گیا لوگوں ایک عبداللہ پہ بدلے دے اندر 100 اٹھ ذبح کرنے پین گے 100 اٹھ قربان کرنے پین گے پر اسی آکھنے نا اولاد دی جان بچ جائے پاویں سارا گھر ہی چلا جائے اولاد دی جان بچ جائے پاویں سارا سونا تے چاندی چلا جائے اولاد دی جان بچ جائے پاویں ساری زمیناں تے جائیداداں چلیاں جاوے عبدالمطلب نے 100 اٹھ ذبح کر دیتے نے اپنے بیٹے عبداللہ دی جان بچا لی ہے اور مکے دے اندر گوشت عام ہو گیا اپنی آواز تے بھی عام ہو گیا بیگانے آواز تے بھی عام ہو گیا دوروں لوگ آ کے گوشت لے جا رہے ہیں دردی آواز تیری گوشت عام
میں پرندیاں واسطے بھی گوشتاں میں لوگوں 100 اٹھ کما نہیں رکھ دے 100 اٹھ ذبح کرنا قربان کرنا عبداللہ دی جان بچ گئی عبداللہ اپنے خاندان اندر مشہور ہو گیا جب اپنے خاندان اندر مشہور ہو گیا عبداللہ بڑے نصیبہ والا عبداللہ بڑی قسمتہ والا کسی نے آکھیا عبداللہ نو میں اپنی بیٹی دا رشتہ دینا وا کسی نے آکھیا میں عبداللہ نو اپنی بیٹی دا رشتہ دینا کسی نے آکھیا میں عبداللہ نو اپنی بیٹی دا رشتہ دینا وا مگر عبدالمطلب نے عبداللہ واسطے رشتہ پسند نہیں آ رہا اور پتہ نہ سی آکھنے ساڈا بیٹا عالم دین ہے جڑی لڑکی دی تلاش ہے وہ بھی عالم دین ہونی چاہیے ساڈے بیٹے نے بی اے کیتا ہے جڑا رشتہ لبنا ہے اس لڑکی نے بھی بی اے کیتا ہوئے ساڈے بیٹے نے بی ایڈ کیتا ہے جڑا رشتہ تلاش کرنا ہے انہیں بھی بی ایڈ کیتا ہوئے عبدالمطلب کی تلاش پہ کرتا ہے عبدالمطلب تلاش کرتا ہے جنہیں میرا عبداللہ اعلیٰ اخلاق والا جڑا رشتہ ہوئے لڑکی بھی اعلیٰ اخلاق والی ہوئے جنہیں عبداللہ اعلیٰ کردار والا لڑکی بھی اعلیٰ کردار والی ہونی چاہیے چل دیا ایک دن عبدالمطلب وہاں پہ کار اندر گیا کھانا کھا رہے ہیں تو نظرہ پہ گئی ہم نے اے دے کار اندر کی لڑکی جوان ہے اے دا نام ہے آمینہ بنت وہب ہے عبدالمطلب نے نظرہ ماری ہم نے ایک گل سوچی ہوئے گی جنہیں عبداللہ اعلیٰ اخلاق والا آمینہ بھی اعلیٰ اخلاق والی جنہیں عبداللہ اعلیٰ کردار والا آمینہ بھی اعلیٰ کردار والی جنہیں عبداللہ اعلیٰ انداز والا آمینہ بھی اعلیٰ انداز والی جنہیں عبداللہ نے ساری زندگی اندر کتے غیر محرم واللدن نہیں اٹھائی آمینہ بھی اپنی ساری زندگی اندر کسی غیر محرم واللدن نہیں اٹھائی آمینہ پر رشتہ میں عبداللہ واسطے مانگ لینا آکھیا اے بابو میں تیرے کو اپنے بیٹے عبداللہ بھی آمینہ پر رشتہ منگنا چاہنا ہے وہاں بڑا خوش ہویا بڑا راضی ہویا رشتہ ہو گیا شادی ہو گئی جی میں عبداللہ دی جان بچی سی بہت زیادہ گوشت تقسیم کیتا گیا عبداللہ دی شادی دے موقع تے بھی بہت زیادہ گوشت تقسیم کیتا گیا توجہ کرنا غور کرنا ایک خوشی عبداللہ دی جان بچن دی ایک خوشی عبداللہ دی شادی دی ایک خوشی عبداللہ دی گل دی سمجھ آ رہی ایک جان بچن دی اور دوسری میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آمینہ باللہ اللہ محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا جب عبداللہ دی شادی ہو گئی ہے تیرے 4 مہینے گزرے نے عبدالمطلب نے بلایا آکھیا بیٹا عبداللہ آنا میرے قریب آ عبداللہ قریب آیا دے آکھیا بیٹا تیری شادی ہو گئی ہے تو اپنے گھر والا بن گئے ہیں ایج کرنے سامان تجارت لے جا شام دے علاقے دے اندر یہ سامان فروخت کر کے جو واپس آنے یسرب دی سرزمین تو تیرا گزر ہوئے بیٹا یسرب دی سرزمین تو کھجورا لے کے واپس مکہ مکرمہ دے اندر آ جاویں تیرے جان دا بھی فائدہ ہوئے گا تیرے آن دا بھی فائدہ ہوئے گا جنہیں 11 چک دا تاجر ہوئے شہر اندر جانا پہ جاوے یہ چاندے میرے جان دا بھی فائدہ ہوئے میرے آن دا بھی فائدہ ہوئے عبداللہ نے سامان تجارت لے آوے کافرے والیاں دن آ چل دیاں شام دے علاقے اندر چلا گیا اللہ تعالی نے بہت زیادہ منافع نصیب فرمایا ہے اللہ تعالیٰ نے بہت زیادہ کامیابی نصیب فرمائی ہمیں بہت زیادہ پیسہ کمایا ہے عبداللہ واپس آ رہے ہیں ادھر بی بی آمینہ اپنے گھر اندر نے بی بی آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرما دیتے اللہ تعالیٰ نے میرے ہاں خیر کر دیتی ہے اور بی بی آمینہ اپنے بیرے دے اندر ٹہل رہی ہیں نالے سوچی جا رہی ہیں کیڑا بیلا ہوئے عبداللہ آوے عبداللہ آئے گا میں عبداللہ نے مبارکاں دیاں گی ہے عبداللہ تینوں مبارک ہوئے اللہ تعالیٰ نے تینوں باپ بڑا دیتے جب میں عبداللہ نے مبارکاں دیاں گی عبداللہ کڈا راضی ہوئے گا عبداللہ کڈا خوش ہوئے گا عبداللہ میں چاہ چڑھ جان گے اور جوانوں پتہ نہ شادی دے بعد بندے دی خواہش ہوندی ہے اللہ تعالیٰ میرے گھر اندر بیٹی نصیب فرما دے اللہ تعالیٰ میرے گھر اندر بیٹا نصیب فرما دے جب اولاد دی خبر ہوئے ادو ماپے بڑے خوش ہویا کرتے ہیں ادو ماپے بڑے راضی ہویا کرتے ہیں اور بی بی آمینہ تصورات دی دنیا اندر نے انج عبداللہ آئے گا میں آکھاں گی عبداللہ تیرے مبارک ہوئے عبداللہ بڑا خوش ہو جائے گا عبداللہ بڑا راضی ہو جائے گا اور عبداللہ قافلے دے نال چل دیاں جدو یسرب دی سرزمین تے پہنچے آوے عبداللہ دی طبیعت خراب ہو گئی ہے بیمار ہوندیاں ایک دن عبداللہ یسرب دے اندر وفات پا گئے نے عبداللہ دنیا تو رخصت ہو گئے نے قافلے والے نے عبداللہ نے دفنایا اپنا قافلہ اگے تورے آوے چل
چلدیاں خانے کعبہ دے قریب پہنچے نے ایک آواز دین والا آواز دیندا وے انہیں آکھیا مکے والے او جڑا قافلہ شام دے علاقے ول گیا سی ان قریب مکے پہنچن والے بس خبر پہنچی ہے کسی دا باپ باہر آیا کسی دی ماں باہر آئی ہے کسی دے بھائی باہر آئے نے کسی دے بیٹے باہر آئے نے بی بی آمینہ کو خبر ہوئی ہے سوچ دیا نے میرا عبداللہ بھی آنے والا ہے بی بی آمینہ تیار ہو گئی ہمیں چل دیا اس مقام تے چلیا گئی ہمیں جو قافلہ قریب آیا وے بی بی آمینہ کتے سجے ویکھ دیا میں کتے کھبے نظرہ مار دیا میں نے سوچی جا رہی ہمیں انج عبداللہ آئے گا میں آکھاں گی عبداللہ تینوں مبارک ہوئے عبداللہ خوش ہو جائے گا عبداللہ بے سفر دیا تھکاوٹاں مک جان گیا عبداللہ دیا پریشانیاں دور ہو جان گیا جب سارے قافلے اندر نظر ماریے بی بی آمینہ نے عبداللہ نظر نہ آیا قافلے والے اپنے اپنے گھراں میں تر پے نے سیدہ آمینہ دی اکھاں برس گئیاں نے آ فرماندیاں نے قافلے والے جب تسی شام دے علاقے ول گئے سو میرا عبداللہ تہاڈے نال گیا سی اج واپس آئے مینوں میرا عبداللہ نظر نہیں آ رہا اے قافلے والے ذرا میرے عبداللہ دی خبر تے دے دینا ایک بولن والا بولیا ایدی اکھاں برس گئیاں نے انہیں آکھیا میں آمینہ تو عبداللہ بن تزار اندر کھڑی ہے بی بی آمینہ کی پوچھنی ہے عبداللہ تے یسرب دی سرزمین تے وفات پا گیا عبداللہ تے یسرب دی سرزمین تے وفات پا گیا بی آمینہ عبداللہ تے مدینے دے اندر ہی وفات پا گیا بی بی آمینہ دی اکھاں برس گئی ہمیں زاروں کی تار ہوئی جا رہی ہمیں قدمہ تلو زمین نکل گئی ہے گیارہ چک دے باسیوں پتہ نا عورت دیکھا اللہ تعالیٰ نے کرم فرمایا ہوئے عورت دیکھا اللہ تعالیٰ نے خیر کیتی ہوئے بیٹی بیٹا دنیا تے آن والا ہوئے یہ دے آن تو پہلا باپ دنیا تو چلا جاوے یہ دے آپ تو پہلا بابا دنیا تو رخصت ہو جاوے پتہ نہ اس عورت پہ کی گزریا کرتی ہے بی بی آمینہ روئی جا رہی ہمیں چل دیا اپنے گھر اندر آئی ہمیں مورخین نے لکھے آوے ادھی رات دا ویلا ہندا سیدہ آمینہ اٹھ کے بیٹھ جایا کر دیا رو کر کے فرمایا کر دیا سن عبداللہ میں تے اپنی زندگی گزار لاں گی میں تے اپنا رنڈیپا کٹ لاں گی پر آج جڑا بچہ دنیا تے آنے والے اس بچے نو اپنے سینے نال کون لائے گا اس بچے دے متھے تے بوسا کون کرے گا 11 دے نوجوان بزرگ پتہ ہے نا اولاداں والے اولاد بڑیاں بڑیاں فرمائشاں کریا کر دیے بیٹا کیا کر دے بابا میں انج دے کپڑے خریدنے نے بابا میں انج دا جوتا خریدنا ہے بابا میں انج دی کتاب خریدنی ہے بابا میں انج دی گاڑی خریدنی ہے بابا میں انج دا کھلونا خریدنا ہے اسی اپنی اولاداں دے نخرے پورے کر کے خوش ہونے آ اپنی اولاداں دی فرمائشاں پوریاں کرنے آ بی بی آمینہ روئی جا رہی ہیں فرماندیاں نے عبداللہ اے جڑا بچہ دنیا تے آنے والے اس بچے دی فرمائش کون پوری کرے گا انہوں اپنے سینے دے نال کون لائے گا یہ متھے تے بوسا کون کرے گا انہوں انگلی دے نال لگا کے ویڑے دن دے چلنا کون سکھائے گا نالے بی بی آمینہ فرماندی نے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے تو چنگا اخلاق والا کوئی نظر نہیں آیا اے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے تو سونا کوئی جوان نظر نہیں آیا اے عبداللہ میں سارے عرب اندر نظمان نواز نظر نہیں آیا اے 11 دے نوجوان بیوی چنگے خاندان دی ہوئے اپنے خامن دا گلا نہیں کر دی بیوی چنگے خاندان دی ہوئے اپنے خامن دا شکوا نہیں کر دی بیوی چنگے خاندان دی ہوئے اپنے خامن دی کاڈ نہیں لمان دی اپنے خامد رو برا پلا نہیں آکھ دی او مرن دے بعد بھی او دیاں تعریفہ کر دیے بی بی آمینہ رویا کر دیا سر فرمایا کر دیا سر عبداللہ میں سارے گھر اندر نظر مارنی مینوں میرے گھر دا بیڑا کھان نو آندا مینوں میرے گھر دا بیڑا کھان نو آندا وے اے عبداللہ ایک بات مکے اندر آ جاندا عبداللہ میں تینوں مبارکاں دیندی عبداللہ تو کڈا خوش ہوندا عبداللہ تو کڈا راضی ہوندا پر تو مکے آنا گوارا نہ کیتا تو مدینے دے اندر یسرب دے اندر موت رو سینے لا لے آوے بی بی آمینہ روندیاں سو گئیاں نے خواب اندر پیغام لے آوے نی آمینہ
کیوں روئی جا رہی ہے؟ آکھے میں اس وجہ تو رونی ہوں، میں تے اپنی زندگی گزار لاں گی، پر اے بچہ اپنی زندگی کیویں گزارے گا؟ اس بچے کا محبت کون کرے گا؟ اس بچے کے نال پیار کون کرے گا؟ آواز نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو، اے جڑا بچہ تیری گود اندر آن والا وے اے کوئی عام بچہ نہیں ہے، اے تو بڑی عظمت والا وے، اے تو بڑی شان والا ہے آمینہ، اے دا چرچا تے مشرق اندر بھی ہوئے گا، اے دا چرچا مغرب اندر بھی ہوئے گا، اے دا چرچا شمار اندر بھی ہوئے گا، اے دا چرچا جنوب اندر بھی ہوئے گا۔ آمینہ زندہ باد زندہ باد زندہ آکھیا آمینہ بہتا رویا، بولو بولو بہتا رویا، اے بچہ کوئی عام بچہ نہیں، یہ تے بڑی شان والا ہے۔ عبد المطلب نو خواب آئی، میری جسم چو زنجیر نکلی ہے، انہیں مشرق مغرب شمال جنوب نے اپنی لپیٹ اندر لے لے تعبیر کرائی، دسن والے نے دسیا تیری نسل وچو ہستی آ رہی ہے جدا عرش تے نام احمد ہوئے گا، فرش تے نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ تے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، چل دیاں پھر او دن بھی آیا سوموار والا دن۔ مولانا صفی الرحمان مبارک پوری صاحب نے لکھی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 9 ربیع الاول اس کے رات اندر آئے نے، سوموار والا دن نے۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جب اس کے رات اندر آئے نے، بی بی آمینہ بیان کر دے لوگ کو جنہیں عورت دے ہاں بچہ پیدا ہوندے، عورت دے ہاں درد ہوندے، تکلیف ہوندی ہے، جب میرا سونا محمد اس کے رات اندر آیا صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے میرے تے کرم فرما دیتا، اللہ تعالیٰ نے میرے تے رحم فرما دیتا ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نے اور پتہ چل گیا خاندان دے اندر ابو جہل دوڑدے آیا، انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، ابو لہب آیا انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، عتبہ آیا انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے۔ لوگوں توجہ کرنا غور کرنا، اور دادا نو پتا چل گیا، میرے پیغمبر کے دادا نو پتا چل گیا، پتہ نہ بیٹا فوت ہویا ہوئے، بیٹا دنیا تو رخصت ہویا ہوئے، او دے گھر دے اندر اللہ تعالیٰ پھر بیٹا نصیب فرما دے، پتہ نہ دادے نو کڈا چاہ ہوندا، دادے نو کڈیاں خوشیاں چڑھدیاں نے۔ عبد المطلب دوڑدے آیا، انج گھر دے اندر داخل ہویا وے، آکھیا نہیں آمینہ اے آ میرا بیٹا میریاں باواں دے اندر دے دے، انج کر کے اٹھایا میرے محبوب پیغمبر نے، کتے مصطفیٰ پہ ہاتھ رکھی جا رہی ہے، نالے عبد المطلب دی اکھاں برس رہی نے، نالے کہی جا رہے ہیں آمینہ اے دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے، اے دے پیر تے میرے عبداللہ ورگے نے، اے دی اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے، اے دا مکڑا تے میرے عبداللہ ورگا ہے۔ انج کر کے عبد المطلب نے نظر ماری ہے، بی بی آمینہ دی اکھاں برس رہی نے، آکھیا نہیں آمینہ کیوں روئی جا رہی ہے؟ جس عورت دے گا بیٹا پیدا ہوئے وہ عورت تے بڑی خوش ہویا کر دی ہے، وہ عورت تے بڑی نصیباں والی، وہ عورت تے بڑی قسمتاں والی ہے۔ آمینہ تیری اکھاں کے برس گئیاں نے، آکھیا اے عبد المطلب میں اس وجہ تو رو رہی ہوں، اج ابو جہل آیا انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، ابو لہب آیا انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، عتبہ آیا انہیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، تسی آئے تسی بھی آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے، میں تے اس وجہ تو رو رہی ہوں، اج سارے ہمیں آکھیا نہیں آمینہ تین مبارک ہوئے۔ آج کدے اس بچے دا باپ زندہ ہوندا، آج عبداللہ موجود ہوندا، عبداللہ آکھدا نہیں آمینہ تین مبارک ہوئے، عبداللہ آکھدا نہیں آمینہ تین مبارک ہوئے۔ آج آمینہ دے چائی وکھرے ہوندے، آج آمینہ دی خوشیاں دے انداز ہی وکھرے ہوندے، میں تے اس وجہ تو روئی جا رہی ہوں۔ آج جنہ مبارکاں دتیاں نے تھوڑی تھوڑی دیر دے بعد اپنے اپنے گھراں تر جان گے، اپنے اپنے گھراں تر جان گے، میں اس وجہ تو روئی جا رہی ہوں۔ میرے شہزادے نو اپنے سینے تے کون لٹائے گا؟ میرے شہزادے دے نال تنہائی دے اندر گلاں کون کرے گا؟ میرے شہزادے نو اپنے کندھیاں تے کون اٹھائے گا؟ میرے لال دے نال انگلی تے نال پکڑ کے ویڑے دے اندر چلنا کون سکھائے گا؟ میں روئی جا رہی ہوں تے اج اپنے خامد نو روئی جا رہی ہوں۔ توجہ کرنا غور کرنا، عبد المطلب نے آکھیا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو، میں تیرے محمد دے نال اپنے عبداللہ تو بھی زیادہ پیار کراں گا، اپنے عبداللہ تو بھی زیادہ محبت کراں گا، اپنے عبداللہ تو بھی زیادہ لاگ لگاواں گا۔ میرا عبداللہ دنیا تو گئے، اج ایدا بیٹا آیا ہے، سمجھو میرا عبداللہ ہی آ گیا۔
پوترا گھر اندر پیدا ہو جائے تے پتر دنیا تو رخصت ہو جائے تے دادا یہی سمجھدا نا میرا پتر اللہ نے پھر نصیب فرما چل جے بیٹا گیا تے اللہ نے پوترا دے دیتا ہے 7واں دن ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کی کہا رشتہ دار برادری والے آئے پوچھیا کھانا کھادا کیا کی نام رکھی بچے دا فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آکھے اے نا کیوں رکھ دیتے ہی دا معنی ہے سب سے زیادہ تعریف کیا گیا سب سے زیادہ اے نا نہیں سی رکھنا عبدالعزہ رکھ دے عبدالمنات رکھ دے عبدالخبر رکھ دے فرمایا کیوں آکھے بڑا ہو کے پتہ نہیں کیڑی عمل کرے گا تے معنی سب سے زیادہ تعریف کیا گیا بڑا ہو کے پتہ نہیں کیویں دی حرکتاں کرے گا اپنے نام نو لیک لائے گا لہذا نام چینج کر دیا آکھے نہیں اس وجہ تو جویں نام بے مثال او آپ بھی بے مثال ہے میں اودا چہرہ ویکھیا ہے میں فیصلہ کیتے نو محمد تو علاوہ کوئی نام جچدا محمد دے چاچے تے بابے تے تائے محمد دا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڈے تے نزدیک اوکھا جے آگے ایکی نام محمد انوکھا جے آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہنے سب نو لگے کہنے سب نو لگے کہنے سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہنے سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیا اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ آکھیا او دا چہرہ دیکھ کے میں فیصلہ کیتا ہے اس تو کوئی سونا نام انہوں ملیا نہیں یہ تے دادا تعریف کر رہے ہیں نا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا نے تعریف کی تھی امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بھی سونا دے آپ دا رجوخ انور بھی سونا ہے میں نے یاد آیا حضرت حسان رضی اللہ تعالیٰ نے حضرت حسان نے بھی میرے پیغمبر دی تعریف کی تھی حبیب کبریا فرماندے حسان جی یا رسول اللہ کیا ڈرے آقا فرماندے نے حسان میری تعریف اندر کوئی کلمات بول دے میری تعریف اندر کوئی اشعار پڑھ دے حضرت حسان رضی اللہ تعالیٰ پڑھ دیا شاہد پڑھ دیا جو انہا جملیاں پہ پہنچے نے خلقتا مبرعا من کل عیب کانکا قد خلقتا کما تشاء حضرت حسان رضی اللہ تعالیٰ نے انتہا کر دیتی خلقتا مبرعا من کل عیب سونے میں اج کہاں گا اللہ تعالیٰ نے تانوں لا رہب بھی بنایا ہے اللہ تعالیٰ نے تانوں بے عیب بھی بنایا ہے کانکا قد خلقتا کما تشاء سونے میں اج کہاں گا ساری کائنات اللہ تعالیٰ نے بنائی ہے زمین بنائی اللہ تعالیٰ نے اپنی مرضی دے نال آسمان بنایا اپنی مرضی دے نال ہواواں بنایا اپنی مرضی دے نال فضاواں بنایا اپنی مرضی دے نال درندے بنائے تے اپنی مرضی دے نال پرندے بنائے تے اپنی مرضی دے نال دن بنایا تے اپنی مرضی دے نال رات بنائی تے اپنی مرضی دے نال مشرق بنایا اپنی مرضی دے نال مغرب بنایا اپنی مرضی دے نال شمال بنایا اپنی مرضی دے نال جنوب بنایا اپنی مرضی دے نال جبرائیل بنایا اپنی مرضی دے نال میکائیل بنایا اپنی مرضی دے نال اسرائیل بنایا اپنی مرضی دے نال اسرافیل بنایا اپنی مرضی دے نال آدم بنایا اپنی مرضی دے نال حضرت نوح بنایا اپنی مرضی دے نال حضرت موسیٰ بنایا اپنی مرضی دے نال حضرت عیسیٰ بنایا اپنی مرضی دے نال حسن یوسف بنایا اپنی مرضی دے نال آواز داؤد دی بنایا اپنی مرضی دے نال تخت سلیمان بنایا اپنی مرضی دے نال تورات نازل کیتی اپنی مرضی دے نال انجیل نازل کیتی اپنی مرضی دے نال زبور نازل کیتی اپنی مرضی دے نال قرآن نازل کیتا اپنی مرضی دے نال صدیق بنایا اپنی مرضی دے نال فاروق بنایا اپنی مرضی دے نال عثمان بنایا اپنی مرضی دے نال علی بنایا اپنی مرضی دے نال جنت بنائی اپنی مرضی دے نال دودھ دی نہراں بنائیاں تے اپنی مرضی دے نال شہد دی نہراں بنائیاں تے اپنی مرضی دے نال شراب دی نہراں بنائیاں تے اپنی مرضی دے نال جنت دی حوراں بنائیاں تے اپنی مرضی دے نال محلات بنائے تے اپنی مرضی دے
نال زمین و آسمان بنایا اپنی مرضی دے نال ساری کائنات بنائی اپنی مرضی دے نال خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء حضرت سال فرماندے نے سونیا جدوں تہاڈی واری آئی مینوں انج لگدا ہے تسی دس دے گئے اللہ بناوندا گیا تسی دس دے گئے تے اللہ جویں جویں تسی کہندے گئے اوویں اوویں مولا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے میں تصورات دی دنیا اندر گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جویں جویں میرے مصطفیٰ کہندے گئے اوویں اوویں میرا مولا بناوندا گیا آکھیا ہوئے گا میرے محبوب پیغمبر نے کہ آپ دے مولا میری انگلی انج دی بنا دے میں زمین تے کھڑا ہو کے آسمان ول کراں تے چاند دے ٹوٹے ہو جاوے اللہ سونیا میرے پیر انج دے بنا دے جتھے جتھے پیر ہوے اوتھے اوتھے خیر ہوے اللہ سونیا میرے پیر انجلی بنا دے جتھے جتھے پیر ہوے اوتھے اوتھے خیر ہوے یا اللہ میرا لاب انجدا بنا دے ابو بکر دی ہڈی تے لگے زہر ختم ہو جاوے حضرت علی دی اکھاں دے وچ لگے درد ختم ہو جاوے نبی نے صحابی دی اکھاں دے اندر لگے بینائی واپس آ جاوے کڑمے کنے دے اندر جائے تے مٹھیاں کر دیوے اللہ سونیا میریاں نظراں انجدیاں بنا دے جنوں رج کے ویکھ لواں پھر میرا بن جائے اللہ سونیا میریاں زلفاں انجدیاں بنا دے بلال زلفاں دا قیدی بنے تے پھر جا نہ سکے اللہ سونیا میرا چہرہ انج دا بنا دے میں چہرے دا رخ بدلا تو قبلے دا رخ بدل دے نبی پاک تو سونا اللہ نے بنایا جی کتا سونا رب سونے نے بنایا تو سونے دے مان ٹوٹ گئے کی گل تھک گئے اچھی کہو سبحان اللہ جی کتا سونا رب سونے نے بنایا تے سونے اندے مان ٹوٹی گئے سونے ورگا غاغا آقا ورگا غم جی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونے اندے مان ٹوٹی گئے پریشان تو نہیں بیٹھے سونے آجے نا پکھے بٹیرے بڑا لڑ دے آج لڑ رہے ہیں آج بیک لو حاضر موقع تے اللہ تعالیٰ تہاڈی محبت قبول فرمائے تے جتنا دیر زیادہ پکھیا رکھو گے پھر اتنا تہاڈا مٹیریل بھی کھپڑ ہے کیونکہ مولوی صاحب جب بہ جان پھر چھتی جان چھٹ دی بھی سونے تے من موہنی آقا ہر سونے تو سونے آقا سونے تے من موہنی آقا ہر سونے تو سونے آقا جدو حبشی نو غاغا جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے جدو حبشی نو غاغا جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے یوسف بر گئے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے یوسف بر گئے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے کسے ماں نے غاغا کسے ماں نے نہ ایڈا سونا جایا تے سونے اندے مان ٹوٹ گئے نبی پاک تو سونا اللہ تعالیٰ نے کوئی بنایا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آخری بات توجہ سماعت فرمانا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جو اس کے نات اندر آئے نے بی بی آمینہ میرے پیغمبر نے بڑا پیار کر دیا نے نبی پاک نے بڑی محبت کر دیا نے ادھر بنو سعد قبیلے دیا عورتاں چلیاں دائیاں چلیاں نے مکہ مکرمہ کے اندر بچے لین واسطے بی بی آمینہ نے خبر ہو گئی ہے بی بی آمینہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے تیار کیتا ہے ہر ماں اپنے پتر نے تیار کر دیے ہر ماں اپنے بیٹے نے تیار کر دیے 11 تے عباسی پتہ ہے نا ماواں دا پتراں نو تیار کرن دا انداز ہی وکرا ہوندا ہے ماواں دے تے چاہی پورے نہیں ہوندے ماواں دی تے خوشیاں پوریاں نہیں ہوندیاں انہاں ماواں دے سامنے اچھی نہ بولیا کر انہاں ماواں دی اکھاں چ کھانا پایا کر انہاں ماواں دے غصے نہ ہویا کر او جواناں تینوں یاد نہیں ہے جدوں ماں دے پہنن دا ٹائم سی اودوں ماں آپ نہیں سی پہندی تینوں پہناندی سی جدوں ماں دے کھان دا ٹائم سی اودوں
ماں آپ نے سکھاندی تینوں کھلاندی سی جدو ماں دے صبرن دا ٹائم سی ادو ماں آپ نہیں سی صبر دی بچیاں نو سوار دی سی اج جوان ہو جاوے اج اپنی ماں نو برا بھلا کھنا دے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام قرات ماں نے تیار کیتے دائیاں آن والیاں نے میرے محمد نو لے جان گیاں صلی اللہ علیہ وسلم اور بنو سعد قبیلے دیاں دائیاں چلیاں نے انہاں دے اندر دائی حلیمہ جڑی ایستا ایستا آ رہی ہے باقی دائیاں خانے کعبہ دے اندر آ گئیاں نے چلدے ایک دائی میرے پیغمبر کے دروازے تے پہنچی بیت اللہ دے اندر ایک دائی نبی پاک دے دروازے تے پہنچی خانے کعبہ بیت اللہ شہر اندر میرے محبوب پیغمبر دے دروازے تے آ کے پوچھیا گھر دے اندر بچہ ہے کہ کوئی نہ آکھیا بچہ پہ ہے وے آکھیا بچے دا باپ کتھے وے آکھیا دا باپ تے وفات پا گیا وے اس دائی نے آکھیا میں اس بچے نو ویکھ کے کی کرنا جدا باپ دنیا تو رخصت ہو گیا ہے ایک دائی اگے چلی گئی دوسری دائی نے دروازے تے دستک دیتی آکھیا گھر وچ بچہ ہے کہ کوئی نہ فرماندیاں نے بچہ پہ موجود ہے آکھیا بچے دا باپ کتھے وے جواب ملیا کہ بچے دا باپ تیرے پیدا ہون تو پہلے ہی وفات پا گیا ہے اج میں ہن ساڈے دماغ غلط نے کوئی بچہ دنیا تے آئے اے بیان تو پہلا دا باپ دنیا تو رخصت ہو جائے اسی اکھنے اے بچہ نحوست والا ہے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ اے جنا کیا کرو جنا کیا کرو جب میرے پیغمبر دنیا تے آئے امام کہا بیان تو پہلا میرے پیغمبر دا باپ ٹر گیا اندا کیا کرو ہو سکتا ہے اس بچے اندر برکتہ ہونا ہے ہو سکتا ہے اس بچے اندر رحمتہ ہونا ہے جنہیں دنیا تو جانے انہیں جانے ہی جانا ہے جو ٹائم اللہ تعالیٰ نے مقرر کیتا ہے ایک لمحہ بھی کہ پیچھے نہیں ہو سکتا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام قرات اماں نے تیار کر کے بٹھایا ہے دائیاں آن گیا میرے محمد رویا جان گیا صلی اللہ علیہ وسلم تیسری دائی دروازے پہ دستک دیتی آکھیا گھر وچ بچہ ہے کہ کوئی نہ جوان میرا بچہ پہ موجود ہے مگر دا باپ دنیا تو رخصت ہو گیا ہے اس دائی نے مصطفیٰ نو اٹھانا گوارا نہ کیتا ساری دائیاں اگے چلیاں گئیاں بی بی آمینہ دی اکھاں برس گئیاں نے انج کر کے میرے مصطفیٰ نو اپنے سینے دے لایا رو کر کے فرماندے نے اے عبداللہ میں تنو زندگی دے کس موقع پہ یاد کرا عبداللہ آج تو زندہ گندہ تو کوئی دائی میرے محمد نو چھڑ کے نہ جاندی آج میرا عبداللہ زندہ گندہ کوئی دائی بھی میرے مصطفیٰ نو چھوڑ کے نہ جاندی آج دائیاں آپس اندر جھگڑا کر دیا آج دائیاں آپس اندر لڑ دیا ایک دائی آکھ دی عبداللہ دا پتر میں لے کے جانا ہے ایک دائی آکھ دی عبداللہ دا پتر میں لے کے جانا ہے آج میرے محمد نو نہ دائیاں نے دیکھنا بھی گوارا نہیں کیتا میرے محمد نو اٹھانا بھی گوارا نہیں کیتا مصطفیٰ نے اپنے سینے پر لایا ہے رو کر کے فرماندے نے پتر محمد ہے میں آپ ہی اپنے بیٹے نو پال لاں گی میں آپ ہی اپنے بیٹے نو سانبھ لاں گی میں آپ ہی اپنے بیٹے نال لاڈ کر لاں گی میں خود ہی اپنے بیٹے نو بولیاں سکھا لاں گی کی ہویا جو دائیاں میرے لال نو لے کے نہیں گئیاں میرے محمد نو لے کے نہیں گئیاں صلی اللہ علیہ وسلم یہ ساریاں دائیاں چلیاں گئیاں بی بی آمینہ فرماندے نے ام احمد جلدی کر دروازہ بند کر دے دائیاں چلیاں گئیاں نے ساریاں دائیاں نکل گئیاں ایک دائی آخر اندر آئی ایک نام ہے دائی حلیمہ لاغر سواری والی دائی حلیمہ غریب کار والی دائی حلیمہ جڑی آپ بھی غریب جدا خامد بھی غریب ہے جدی سواری بھی لاغر ہے تو جدا کار بھی بڑا غریب ہے انج کر کے خانہ کعبہ دے قریب آ کے اپنی سواری نو بٹھایا اپنا پتر عبداللہ حارث دی گود اندر ہوتا کہ حارث تے بیٹھ دا میں جانیا خانہ کعبہ دے اندر ہو سکتا ہے ساڈے نصیب اندر کوئی بچہ ہوے ایک دروازے تے گئیاں پوچھیا بچہ ہے کہ کوئی نہ جواب ملیا ساڈا بچہ فلاں دائی لے گئی ہے دوسرے دروازے تے گئیاں بچہ ہے کہ کوئی نہ جواب ملیا ساڈا بچہ فلاں دائی لے گئی ہے آل غرض چل دے حلیمہ سعدیہ اس دروازے تے آئیاں جس گھر دے اندر قوم نے والضحیٰ دے مکھڑے والے واللیل دی زلفاں والے علم نشرہ دے سینے والے والاسد دے زمانے والے لا اقسم بہذا البلد دے شہر والے یاسین دیا سرداریاں والے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دے اخلاق والے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دے رکھنے والے سبحان الذي اسرا بِيَدِهِ دی معراج والے اج دائی کلمہ اس دروازے تے آئیاں نے جس دروازے دے اندر وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ جس دروازے دے اندر امام کلاب جناب
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود نے. بھائی حلیمہ نے دروازے تے دستک دیتی ہے. بی بی آمینہ دی اکھاں برسیاں نے. فرماندے نے ام ایمن جلدی جا دروازہ کھول دے. ہو سکتا ہے کسی دائی نے میرے محمد تے ترسی آ گیا ہوئے. ہو سکتا ہے کسی دائی نے خیال ہی آ گیا ہوئے. ہو سکتا ہے کسی دائی دا دل ہی نرم ہو گیا ہوئے. جلدی بنال ام ایمن نے دروازہ کھولیا. بھائی حلیمہ سادی اندر داخل ہوئیاں. بی بی آمینہ دی اکھاں برسیاں نے. فرماندی نے حلیمہ جا واپس چلی جا. شاید تینوں پتہ نہیں ہے اے جڑا محمد میری گود اندر ہے اے دا باپ دنیا تو رخصت ہو گیا. اگر تینوں پتہ ہوندا تو تو کدے میرے دروازے نہ آندی. جنہیں باقی دائیاں میرا محمد چھڑ کے چلی گئیاں نے ایویں تو بھی میرا لال چھڑ کے چلی جاندی. حلیمہ جا چلی جا میں آپ ہی اپنے لال نو کھڑا لاگی. میں آپ ہی اپنے لال نو پال لاگی. میں آپ ہی اپنے لال نو سانب لاگی. حلیمہ کوئی گل نہیں جے دائیاں نے میرے لال نو نہیں چاہیا جے دائیاں نے میرے یتیم محمد نو نہیں چاہیا صلی اللہ علیہ وسلم. حلیمہ صاحبیاں آئیاں فرماندی نے آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرا بیٹا چھڑ کے نہیں جاندی. میں تیرا بیٹا لے کے جاواں گی. لیان اپنے بیٹے دا دیدار کرام. بی بی آمینہ نے میرے محبوب پیغمبر دا دیدار کرایا. حلیمہ سعدیہ نے میرے پیغمبر دا روح انور دیکھیا. حلیمہ تو بڑے مقدرم والی جنہیں مصطفیٰ دا چہرہ دیکھے ہے. اسی تڑپنے ہاں اللہ سونیا خواب اندر محبوب دا دیدار کرا دے. اللہ سونیا خواب اندر مصطفیٰ دا دیدار کرا دے. اسی تڑپنے ہاں روح مصطفیٰ دیکھن واسطے. حلیمہ تو کدے نصیباں والی اسی خواب واسطے تڑپنے ہاں مگر دیدار نہیں ہویا. تو نبی پاک نے حقیقت اندر ویکھیا تو مصطفیٰ نے روبرو ویکھیا تو پیغمبر نے غور دے نال ویکھیا تو مصطفیٰ نے رج رج کے ویکھیا. جنہ تیرا دل کیتا اونا ویکھیا. حلیمہ سعدیہ نے میرے پیغمبر نے ویکھیا. اجنبی پاک نے ویکھیا. ویکھ دیے رہ گئیاں تو بی بی آمینہ دی اکھاں برس گئیاں. آکھیا نہیں حلیمہ کی سوچ دیئے سوچ دی ہوئے گی چھڑ جاواں یا لے جاواں. نہیں حلیمہ میرا محمد لے جا. میں ماں محمد دی دعا کرنی ہے اللہ تیرے گھر وچ برکتاں پا دے گا. اللہ تیرے گھر وچ رحمتاں فرما دے گا. حلیمہ فرماندی نے آمینہ میں اے نہیں سوچ رہی میں تے اے سوچ رہی ہوں میں بڑے بڑے بچیاں نو چایا. میں بڑے بڑے بچیاں نو کھڈایا. میں بڑے بڑے بچیاں نو سانبھیا. میں بڑے بڑے بچیاں نو پالیا. پر نہیں آمینہ تینوں مبارک ہوے میں سارے جگ اندر تیرے لال محمد ورگا ویکھیا صلی اللہ. آسمان تو بازی نہیں حلیمہ تو ویکھنا کتھے سی. میں رب نے بنایا. بولو بولو میں رب نے بنایا. تو جے میں بنایا تو کسی ہور دائی نے وکھایا. جی بنایا تو تینوں ہی وکھایا ہے. جنی دیر بنایا نہیں کسی ہور نے ویکھیا نہیں. پھر مصطفیٰ علیہ السلام نے چاہیا تھک جاؤ تو دسیا جی گل میں مکان ہی لگا پر کسی مقام تے لے آگے. پھر کدو تسی بلایا نا تے اس تو اگے پھر انشاءاللہ شروع کرانگے کیوں بھی پھر دی نیت ہے. نیت کرو ثواب لگے. نیت دا بھی ثواب ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آمینہ بلال نے محبت کرنے والے دیوانیاں پروانے اینج کر کے حلیمہ سعدیہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اٹھایا امام کائنات نو لے جا رہی ہیں. جو حلیمہ سعدیہ دروازے پہ پہنچی ماں دی ممتا تڑپ گئی. ماں دی ممتا تڑپ گئی. 11 چک دے نوجوانوں پتہ ہے نا جو پردیس تے جانے ماں بار بار اپنے پتر کا مکھڑا چن دیے. بار بار اپنے بیٹے نو اللہ دے سپرد کر دیے. بی بی آمینہ فرماندی نہیں حلیمہ ایک بار واپس آ جاؤ. حلیمہ سعدیہ واپس آئیاں نے آکھیا لیا میرا محمد میری اباواں دے اندر دے دے صلی اللہ علیہ وسلم. امام کائنات حلیمہ سعدیہ دے کول بی بی آمینہ نے اٹھایا. رج رج کے میرے پیغمبر دے بوسے کری جا رہی ہیں. رج رج کے میرے پیغمبر دے ہاتھ چومے جا رہی ہیں. نالے فرماندی نہیں حلیمہ ایک گل یاد رکھی میرے محمد نو دھوپ بھی نہ لگن دینی. میرے محمد نو بھوک بھی نہ لگن دینی. حلیمہ سعدیہ اگر دھوپ لگے تو اپنے ساتھ دا دوپٹہ کر دینی. اگر بھوک لگے اپنے پتر تو پہلا میرے محمد نو دودھ پلا دینی صلی اللہ علیہ وسلم. نہیں حلیمہ سعدیہ گل یاد رکھی میرا خامد زندہ ہونا میں بار بار اپنے محمد نو ملن واسطے آندی. میں بار بار اپنے لال دے کول آندی. حلیمہ میرے سر دا سائیں دنیا تو چلا گیا ہے. جس عورت دا خامد
فوت ہو جاوے عورت بار بار گلیاں تے نہیں نکلیا کردی عورت بار بار بازاراں تے نہیں جایا کردی حلیمہ بہتی دیر نہ لاوی جلدی میرے محمد رو لے آوی واپس جلدی لے آوی میرے لالو میں اپنے پتر تو بڑی اداس ہو جانی ہاں ماما والے اسی ایک رات جلسے پہ جائیے ایک رات اندر ساڑیاں ماما اداس ہو جاندیاں نے ساری رات ماما نے نیندے نہیں آندیاں جے کر جائیے جوانو خدا دی قسم ہے اے آزمائے ہے مولانا اے آزمائے ہے جب تی رات دا ویلا سفر کر کے کر جانے دروازہ کھٹکھٹانے تے مائی بوا کھول دیے مائی دروازہ کھول دیے ماں پوچھ دیے پترا کھانا کھانے کے نہیں کھانا بیٹا دودھ رکھیا تیرے واسطے بیٹا آ سفر کیویں دا رہیا حال پوچھ دیے تے ماں پوچھ دیے بی بی آمنہ فرماندی نے حلیمہ میرے محمد رو جلدی واپس لے آویں صلی اللہ علیہ وسلم انج کر کے چکیا میرے مصطفیٰ نو چلتی جدو اپنے خیمے اندر پہنچیا حارث نے آکھیا نہیں حلیمہ جلدی آ جا اے تیرا بیٹا عبداللہ رو رہا ہے بدتے دائی حلیمہ فرماتے نے حارث میرے وجود اندر دودھ کوئی نہیں میں کچھ کھاتا نہیں پیتا نہیں میرے وجود اندر دودھ نہیں ہے میں اپنے بیٹے عبداللہ نے دودھ کتے پلا دیوا تھوڑی دیر گزری ہے امام کائنات دی اکھاں برس گئیاں جدو مصطفیٰ روح پاک اپنے جسم دے میرے جسم دے نال اپنے نبی پاک نے اپنا چہرہ لگایا نبی پاک دا چہرہ لگن دی دیر سی اللہ نے دودھ دا انتظام کر دیتا ماما پترا نے دودھ پلاوا ماما نو بھوکا لگ دیا نے پیاسا لگ دیا نے جدو میرا محمد دودھ پیتا کردا اللہ میری بھوک بھی دور کر دیندا پیاس بھی مکا دیندا صلی اللہ علیہ وسلم آپ فرما دیا نے میں سونے نو دودھ پلایا پھر اپنے پتر عبداللہ نو دودھ پلایا سجی سیٹ تو نبی پاک نو کبھی سیٹ تو اپنے سکے بیٹے نو کدے پھول کے میں نبی پاک نو کبھی سیٹ لٹام دی سانا تو مصطفیٰ اپنا منہ نہیں سر کھولیا کرتے نبی پاک اپنا منہ کہ ماں تو پھول گئی ہے اے حق تے میرے بھائی دا ہے اے حق تے میرے اسی سیانے میانے دنا پائیاں دے حق کھانے ہیں اسی دال لگے سی سکے پائی نو معاف نہیں کر دے زمین دا رولا پانی دا رولا اب پانی دا بڑا رولا ہوندہ زمین دا رولا پانی ایک منٹ دا رولا تیرا بھائی ماں جایا ہے اور یہ دے کار کچھ گیا تے تیرے کاری ہے نا ہائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چکیا سواری تے بیٹھیاں راوی بیان کردہ ہے جدو سواری تے بٹھایا تے سواری نہ تری حارث آکھ دے حلیمہ ہی لگ دے جب سواری کمزور ہو گیا کیا نہیں انج لگ دے جب سونے نو کانڈ ہو رہی ہے جب سونے نو انج کرنا چکے اپنے گود اندر لٹا نبی پاک نے حارث نے اپنے گود اندر پایا مہارا نبی پاک دی ہتھاں تے رکھیاں تے سواری نان سٹاپ ہو گئی وہ جڑی تردی نہیں سی وہ جڑی اس وجہ تو تیز ہو گئی آج میرے تے کائنات دا امام پیغمبر آیا تے پہلی سواری حلیمہ سادیہ پہلی سواری دائیوی حلیمہ تے سواری بھی وہ جڑی اگے گئیاں سن کسی نے موڑ کے بیکھیا نا انہیں کہا ہاں نہیں پہنے جو لگ دا جی حلیمہ آ رہی ہے دوجیاں نے نہیں پلا حلیمہ تھے کتھو دی سواری بڑی کمزور ہے جدو حلیمہ کول آئیاں ساریاں نے ہاں نہیں حلیمہ تو کتھے حلیمہ فرما دیا نے کیوں میں نہیں سا سکتی اگر تیری تو سواری بڑی کمزور سی چل کوئی گل نہیں مکے چ تینوں سواری تے بچہ تے لبیا نہیں ہونا کم از کم سواری تے چنگی لب گئی فرما دیا نے نہیں مکے چ سواری نہیں بدلی سوار بدل کے آئی کی بدل کے آئیاں نبی پاک دائی حلیمہ دے گودے چ پھر بھی برکتاں ہی برکتاں دے گھر وچ تے پھر بھی تے گھر وچ جدوں ٹریا کردے سن میرے محبوب پیغمبر انجن تیز قدم رکھیا کردے سن حلیمہ سعدیہ فرمایا کر دیا سن سونیا ہولے ہولے قدم رکھ ہولے ہولے بانکیاں چالا والیا ہولے ہولے قدم ٹکایا کر بانکیاں چالا والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر کوئی نویں شیر دی ڈیٹیلی سبحان اللہ اچھیا کو سبحان اللہ دائی حلیمہ گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر تو فرما دیا کی نے چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی
لڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اڑ کے کالی کملی اڑ کے ہاں کالی کملی اڑ کے مکھڑا اپنا لکا لیا خیر اللہ مصطفیٰ زندہ ایسے وی آئی پی نعرے تھوڑے پنڈ ہے نہیں ہے کالی کملی اوڑ کی کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لیا کر گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر بانکیاں چالا والیا ہول قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری کائنات تو افضل اعلیٰ اچا سچا سچا بنایا ہے اور آپ دا شان یہ ہے کہ پیغمبر دے مقام جیسا اللہ دے بعد کوئی کائنات وچ آیا سب تو چیزات کی دی اللہ دی اور دے بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوان